والا چشتی والا قادری والا سہر وردی والا یقین نہ آوے دکان تے من کے دیکھو مل جا پن نماز سعیدی نماز حنفی نماز مالکی نماز رضوی نماز چشتی نماز صابری کیا مانا نماز اللہ دی تے نماز ابو حنیفے دے طریقے دو لا میرے بھائیو یاد رکھو اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں اگلا جز کیا ہے وہ اشہد ان محمدن عبدہ و رسولہ گواہی دینے ہیں کہ عبادت صرف اللہ دی کرے سو طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اختیار کرے سو اور ایہو سلسلہ عبادات دے وچ کھنو کہ عبادت اللہ دی کرے سو نماز نبی سی دے طریقے دے مطابق عبادت اللہ دی کرے سو طریقہ نبی علیہ السلام دا زکوٰۃ اللہ دی عبادت دے طریقہ نبی علیہ السلام دا نماز اللہ دی عبادت دے طریقہ نبی علیہ السلام دا حج اللہ دی عبادت دے طریقہ نبی علیہ السلام دا عمرہ اللہ دی عبادت دے طریقہ نبی علیہ السلام دا جتنے بھی اعمال صدقے خیرات ہیں سارے دے سارے عبادت ہیں عبادت اللہ دیا کرے سو دے طریقہ حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم ایک میں تھی سکتے کہ بندہ آکے کہ کلمہ اللہ دی عبادت پڑھ کے طریقہ ابو حنیفہ دے اختیار کر جنت میں پہنچے سر نہیں میرے بھائیو نہیں اللہ دے محبوب